حالات کو لوگ گھبراون والے لوگوں حالات مشکل قسم دے آوینن مشکل حالات دے اندر آمنے آکے انما اشکو بثی وحزنی الاللہ اللہ میری مصیبت میری پریشانی سنن والا صرف تو ہے تیرو شکایت کرے نا بیا تا کوئی کو نہیں جبرائیل علیہ السلام کو اللہ سی آکھے اے برا جنگل دے اندر گیتی وینن جنگل دے اندر گھن ویسن تو تیار بیٹھا رہے ہون تو سا انہیں دا گالی سڑو انہیں دا انہیں دی تدبیر ہے یلتقطہ بعض السیارت کنتم فاعلین ہی میں کرو